آسمانہ دا لینٹر کنے پائے یارا کہ بابے نو کہو ہاں جڑے آوارا ہوئے پھر آئی ایم مشکل کشا آئی ایم حاجت روا کسی بابے نو کہو ہاں کپڑے دا تمبو ہی سانوئی دے تو بغیر ڈنڈے تو بغیر کھلار کے بخا دے کپڑے دا تمبو نہیں انہوں کہو بغیر بانساں تو بغیر کسے ڈنڈے تو سہارے تو صرف کپڑے دا تمبو کھلار کے بخا دے بولو کھلار سکتا ہے تو پھر او دینا شریک ٹھرانا ہے ظالمہ جنہیں ایڈا وڈا تمبو بغیر سہارے تو ہی تار چھڑے ہیں نہ انہیں تھلے کوئی ٹیر گارڈر پایا ہے نہ دیوار بنائی ہے بنائی سو کوئی دیوار نہیں کوئی ستون نہیں کوئی بین نہیں بغیر سہارے تو ایڈا وڈا انہیں لینڈر پا چھڑے ہیں تو پھر بھی ہو دینا شریک ٹھران تو بعد نہیں ہوں دے مشرکو کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے سبحان اللہ ماشاءاللہ اسیہ چھتانو تھلے سیلنگ نہیں کراندے سیلنگ کراندے ہو کی نہیں کراندے ہو نا سیلنگ تو ہو دے ویچے نکے نکے بلب لانے کیوں جی سلوی صاحب نکے نکے بلب تو پھر بال کے آندہ یار کمال ہو گئی یہ پہے تے 4 لاکھے نے پر اخیر ہو گئی تے اللہ اندھے نے نیری کوپر رات ہوئے مکان دی چھت تے لمحہ پیا ہوئے تے میری سیلنگ گل بھی دیکھیا کرنا رب دی سیلنگ نہیں جے کدی دیکھی ایڈی سنگڑیوں نے سیلنگ کیتی ہے کتے 100 واٹ دا بلب کتے 1000 واٹ دا چند جیڑا زمین دی گلائی دے برابر ہے تے چند نالو 166 گنا بڑا سورج ہے تے کدی چند دی روشنی دا انہیں بیل لیا جے ایتے بیل دے دے گی مر چلے ہو ایک پکھا چلانے ہیں مولوی جی 15,000 بیل آگئے یا ایک بلب بل دا پکھا چل دا یہ تھے پکھے آندے چلن دا بیل بلب دے بلن دا بیل کدی انہیں سورج دی روشنی دا بیل لیا جڑے دین دے ہو چوبکارو باقی دے بولو چاند دی روشنی دا بیل لیا کدی نہیں ہوا دے چلن دا بارش دے پان دا کدی بیل لیا دیتا جی اللہ نے بیل دین دا چاہی تے 5 ٹائم وضو کر کے آکے اپنی پیشانی میرے قدمہ چ رکھ دے بیل میں رب خود ہی ادا کر لواں گا کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے ویکھتے صحیح کیویں آسمان کھڑے نے وہ تھما تھما نہ کوئی دیتے تھلے پول نے سارے اختیار میرے اللہ کول نے تیاں دیوے پوت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا نعرہ تکبیر نعرہ تکبیر شان رب العالمین شان رب العالمین علماء اہل حدیث جناب حضرت مولانا حافظ یوسف مسروری صاحب نعرہ تکبیر یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا نیریاں تیاں دیندہ کون منڈے دیندہ کون رلوی بارش پاندہ کون اللہ کلا اونچی بولو اللہ ایویں یا نہ تو للہ ککڑ دے دے پتر تے جے ککڑا تو پتر مل دے سارے پولٹری فارم والا ہی لے جاندے تے جے نہ بابے آندے ہاتھ واز پتر تیاں ہوندیاں انہاں بھابیاں لکانی کڑی بھی نہیں جمن دینی ساڈے کلے کاری یعقوب دے 30 بال نے بول دینے میں نہ کو 32 34 نے اگلے دن منو ملے یہاں دینے رویا یار ٹھیک کر رہے یہ 30 رہن دے تو 34 آندے اپڑ گئے دین والا کون ہے ہاں تیاں پوت دیندائی رب سونا ان گنت نالے زرما لدیوے لوکی پتران دے مونو سیک دینے تے او صرف تیاں دے کئی ٹال دیوے
کتے پوت بھی نہیں کتے تی بھی نہیں دعا جیاں نو کر بحال دے وے کتے اولاداں دے کے کھو لیندا سگو لامبو کلے جڑے بال دے وے کتے کوئی نہیں کھان ہنڈان والا تے دولت مید وانگ پئی برس برس دیئے کتے ہیریاں جئی اولاد ویکھی پئی ٹکر دے پورے نو ترس دیئے اور کون دین والا ہے اللہ دے نالے کلا اگلے آؤ وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ تیری میری ماں دے پیٹ دے اندر شکل کنے بنائی لے آؤ ہاں سارے بابے کٹھے کر کے آج جتے اللہ دی قدرت کم کر رہی ہے وہ تھے کو کر سکتے تے جیڑا پیر عبدالقادر جیلانی ویسے پیر ساڑھا ہے وہ دی گنیا تو طالبین اٹھاؤ اگر رفع الیدین نہ ملے فاتحہ خلف الامام نہ ملے پیرانہ پیر ملانے نہ مل آمین بالجہر نہ ملے اگر یہ بات انہاں نہ کہی ہوئے میرے ہاں بدتی ہوئے جنہا اہل حدیث نو برا کہندہ ہے میرے ہاں اہل سنت ہی اہل حدیث نے اہل حدیث ہی اہل سنت نے اگر یہ باتا نہ مل تے پیر تیرا ہے اگر سب کچھ ملے تے پیر میرا ہے جاؤ گنیا تو طالبین لے آؤ اگر میں سارا کچھ نہ وکھاواں پوری زندگی مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آواں وہ پیر ساڑھا ہے تو انہوں تے ہاں دیتا ہے کھیر کھور کھان واسے بھی چلو کھیر کھا لو دینا کھیرا کھاؤ پر اینا آگے نہ بداؤ میں تو کہنا غوث اعظم میں کہنا جدو پیر عبدالقادر جیلانی ہے جب پیدا نہیں سن ہوئے ادو غوث اعظم کون سی تو علی حجویری نو داتا کہنا جدو حضرت علی حجویری ماں دے پیرچ سی ادو داتا کون سی ہسو نا داتا دا معنی کی ہے وہ بولو تے صحیح کی معنی ہے دین والا کتے وے اتے تے لین والے اینا دین والا تھلے لمحہ پایا لین والے اتے چڑھے ہے قوم دی مت ماری ساریاں صفات دی مخلوق چی تقسیم کر چھڑیاں نہیں قرآن کہندہ ہے پہ ایولج اللیل فی النہار وَيُولِجُ النَّهَارَ فِي اللَّيْلِ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ كُلٌّ يَجْرِي لِأَجَلٍ مُّسَمًّى ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ لَهُ الْمُلْكُ وَالَّذِينَ تَدْعُونَ منو آج نا قرآن دیا آیتاں حجہ مارن نہیں ہیں سلفی صاحب ہاں لَذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ لَهُ الْمُلْكُ وَالَّذِينَ تَدْعُونَ مِن دُونِهِ مَا يَمْلِكُونَ مِن قِطْمِيرٍ اللہ دنے منو چھڑ کے جنہ دے نا دیا نظروں نیازاں دین دے ہو جنہ دے نا دے بکرے تے چھترے دین دے ہو جنہ دے نا دے چڑھاوے چاڑ دے ہو جنہ دیا قبران دا طواف کر دے ہو قبرانو غسل دین دے ہو میرے نا اللہ اکبر کبیرہ جنہ دیا قبران تے جا کے گلیاں جے پیسے پانے اچھاڑے پانے اللہ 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 دینے ما یملکون من قطمیر کھجور دی گڈک دے اندر پتلا جیا تاگا ہوندہ ہے تے گٹک دے اتے پتلی جی چلی ہوندی ہے رب نے منو چھڑ کے جنہ کو منگنا ہے اوہ ظالمہ اے چلی تے تاگے دے وی مالک نہیں اینا تینو 5 کلو دا منڈا کتوں دے نہیں تو ایویں کہنا فلانا بابا منڈے دیندہ ہے فلانا بابا کڑیاں دیندہ ہے فلانا بابا می پاندہ ہے تو میں کہا کو بابا خسرے دینا والا کون نہیں بول دے نہیں
وہ بھی تو ایک لبو نا تیجی مخلوق دا کی قصور ہے میں اتنے ڈیرا غازی خان تو کے نا سخی سرور دا دربار ہے نا اتنے بڑی وڈی بیری ہے میں اتنے گیا ویسے ہی ادھر گیا ہنجل سے میں چلو ویکھنا چاہیے بھی کر دے کی نے انہاں بیری دے تھلے کپڑے وچھا کے بیٹھے لوگ میں کہا تو ہی کیوں بیٹھے ہو بھائی آندے نہیں جی اتوں پتا ڈگے کڑی ہوندی ہے تے بیڑ ڈگے تے میں کہا نیری نہ ٹان ڈگ پہ خزرا وٹتے پہ ہے آپ کو تیجی چیز بھی تو ہونی چاہیے جے بیڑ تے پتا مکسی ڈگ پہ خزرا تے پھر آنا ہی آنا ہے ایک قوم کنہ چکران جی پہ گئی اللہ نے کوئی نہیں میں دینا میرے تو علاوہ کوئی نہیں وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةَ اللَّهِ يَخْلُقُونَ شَيْئًا اللہ نے منو چھڑ کے جنہ کو منگ دے ہو لا یخلقون شیئا انہا کوئی چیز بھی پیدا نہیں کی تھی وَهُمْ يُخْلَقُونَ اے خود پیدا کیتے گئے نے وَلَا يَمْلِكُونَ لِأَنفُسِهِمْ ذَرًّا وَلَا نَفْعًا یہ تے اپنیاں جانا دے نفع نقصان دے مالک نہیں وَلَا يَمْلِكُونَ مَوْتًا وَلَا حَيَاتًا وَلَا نَشُورًا قرآن کہندہ ہے اپنی زندگی دے موت دے بھی مالک نہیں انہوں اے بھی نہیں پتا سی قبران چو کدوں اٹھائے جانے یہ کنہ نو پوجن دے ہیں اللہ اکبر ایک اور قرآن دا مقام یاد آیا اللہ فرماؤ دینے قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدن الہ یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدن الہ یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون اللہ نے میں قیامت تک دن چار رات پا دیا من الہ کوئی الہ ہے کوئی ایسا جڑا میری رات نو دینی بنا دے لے آؤ سارے بابے کٹھے کرو چنگ دے بھی سارے تے ملتان دے بھی سارے اللہ نے میں قیامت تک رات پا دیا من الہ کیڑا الہی جڑا میری رات نو دینی بنا دے تے اللہ نے یہ قیامت تک دن چار دیا من الہ لیا سارے بابے کٹھے کر دے کیڑا الہی جڑا نو رات میرے دن نو رات بنا دے پھر راتاں نو دن کون بناندہ ہے بولیا جے تے دنہ نو راتاں کون بناندہ ہے قل ارائیتم ان اخذ اللہ سمعکم ادھر میرا لکھو سمعکم و ابصارکم و ختم علی قلوبکم من الہ غیر اللہ یاتیکم بہی اللہ نے میں تیری کنہ دی سنائی کھولوا اکھاں دی بنائی کھولوا تیرے دل دی تڑکن نو بند کر دیا من الہ کیڑا بابائی کیڑا الہی جڑا جڑی میں سنائی کھوئی ہے تینو واپس ہی کرا دوے اکھاں دی بنائی تینو واپس کرا دوے سارے ڈاکٹر دلان دے کٹھے کر لے دنیا دے حکیم طبیب بلا لے جیڑی میں تڑکن بند کر دیتی ہے دل دی انہاں نو کہہ ذرا چالو ہی کر کے وکھا دے
یہ قرآن ہے، میں اپنی گل نہیں کرتا. جے بینائی رب کھولے تو کوئی دے سکتا تے جے وہ دے دے تو کوئی کھو سکتا. بی بی زنیرہ سن نا نبی دی صحابیہ سن. انہاں نے جدو کلمہ پڑھیا نا تے ابو جال نے خبیث نے گرم سلائیاں کر کے نا گرم اگ دے وچ گرم یعنی جدو فل لال ہو گئی تے لے آکے تے بی بی زنیرہ دی آنکھاں جی پھیر دیتیاں. بی بی زنیرہ دی چیخ نیلی کہن لگی مکے دیو کافرو تسا میری دنیا نیر کی تھی اللہ تھوڑی آخرت نیر کر دے. تے نالی ابو جال آندہ لے میرے لات منات عزا حبل نے تیری بینائی کھو لئی ہے ہن جنہ دے نارے مارنی ہے انہوں کہہ تینوں بینائی واپس دے کہہ انہوں بینائی واپس دے. میرے لات عزا حبل نے کھو لئی. تے بی بی زنیرہ دیا نے اللہ ہن تو بینائی نہ دیتی تے قیامت تک تیری توحید تے حرف آ جائے گا. تیری توحید دے دشمن نے مینا مارے آئی تے منو بینائی چاہی دیئے. فرمایا زنیرہ صبح دا سورج بعد چڑھے گا میں کھادی بینائی پہلے دے دیا گا. بینائی کون دیندہ ہے بولو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد. اللہ پاک فرما دینے ان تدوہم لا یسمعو دعاکم. اے قبرہ والے انو تسی پکار دے ہو یہ تھوڑیاں پکارا سن دے نہیں. وَلَوْ سَمِعُوا مَسْتَجَابُوا لَكُمْ وَيَوْمَ الْقِيَامَةِ اگر سن لین تے قیامت تک جواب دے سکدے ہی نہیں. یکفرون بشرککم جنہیں بابے نے سارے بابیانو قیامت دے دن اللہ کٹھا کرنگے کہن گے تسی آکھیا سی ساڑیاں قبران تے عرس کرایا جے ساڑیاں قبران تے ددہ دیاں سبیلہ لایا جے ساڑیاں قبرانو گسل دے آجے ساڑیاں قبران دا طواف کرے آجے ساڑیاں قبران تے چڑھاوے چاڑے آجے ساڑیاں قبران تے عرس تے میلے کرایا جے قوالیاں کرایا جے. تسی یہ گل کہی سی یکفرون بشرککم یہ سارے بابے تیرے شرک تو انکار کر دیں گے. یہ نہ کہنا آسان ہی کیا ہے آپ ہی لگے رہے آسان ہی آکھیا. اور رب العالمین نو من لے جنہیں ماں دے پیٹ دے اندر تیری سونی شکل بنائی کنے جنہ دی اللہ نے بنائی ہے بولو ہاں. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخر فتبارک اللہ احسن الخالقین. ایک اور مقام هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا. ایک اور مقام یا ایہا الانسان پہلے انا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. یہ ساریاں ایتاں دا لبے لباب کی ہے بندیا پوری کائنات نو بنایا میں کون کون کہہ کے تے جدو تیری میری واری آئی نا خلقت بیدی تینوں میں قدرت دے ہتھاں نال گن گن کے بنایا.
मां दे पेट च वेख तेरे कन भी लगन डे ने, अखां भी लगन रही ने, बोलते नहीं। मां जिहड़ी है जिस किस्म की मर्जी खुराक खाए पर बच्चा तो बनता है ना पिया मां के पेट च, उन्होंने पता भी नहीं लगता। 360 जोड़ तेरी मां के पेट च जोड़े तो तेरी मां नूं भी खुराक नहीं आया, तो खुदा ना करे कोई जोड़ टुट जाए ना तो डॉक्टर आंदे ने उत्तों प्लस्तर ना लाई, तो बाद पुछो आंदा वो गल नहीं रही जी पहलू सी, और जिवें दे जोड़ तेरे रब ने जोड़े ने इवें दे जोड़ को डॉक्टर जोड़ सकते? फिर ओनू क्यों नहीं ओदा शुक्रिया अदा करदा? अखां दो, कन दो, हाथ पैर दो, तो सिर भी बोलते नहीं। हुण सिर एक ही है, जिन्हां दा एक ही बोलिया जे सिर, हाँ सिर एक है, बाकी हर चीज डबल है। सिर क्यों एक? तेरा सर भी एक झुकान वास्ते, मेरा दर भी एक सर एक दर ते झुकदा सोहना लगदा, एक सर दर दर ते झुकदा सोहना नहीं लगदा।